بسم اللہ الرحمن الرحیم۔ جی، کی حال چال اے میرے ویراں دا؟ سب ٹھیک ٹھاک نیں؟ امید کرنا سارے خیریت نال ہون گے۔ اسیں کھلوتے آں پل جوڑیاں، ایتھے دا مشہور ڈھابہ، جیہدے تے بہت رش رہندا۔ ٹھیک اے، ایہناں دی چائے ناشتہ سب توں اچھا اے۔ ٹھیک اے، جو کوئی وی ایدھر دا سفر کردا اے، اوہ ایتھے آ کے بریک لیندا اے۔ تے تہانوں وی وزٹ کرانے آں ایہدا، وکھانے آں تہانوں ایہناں دا ناشتہ نوشتہ وی۔ تے دعاواں چ وی یاد رکھیا کرو، کمنٹ وی کریا کرو۔ چلیے چیمہ صاحب۔ ایہہ جی اوہ نہر اے، اک ایہہ سائیڈ تے وے، ٹھیک اے، باقی آہ رش تسیں دیکھ رہے او، ٹھیک اے، تے باقی ایس سائیڈ تے وی اے۔ اک نہر ہور تہانوں، جیہڑی وجہ توں ایہنوں جوڑیاں پل آہندے نیں، اوہ وی تہانوں دکھانے آں۔ ایہہ ویکھو، اک ایہہ وے، ٹھیک اے، تے ایہدے درمیان دے وچ ایہہ ڈھابہ اے، صحیح اے۔ ایہہ دیکھو رش، رش وی بے بہا ہوندا اے، سارا سسٹم ایہدا، ناشتہ وی بہت پیارا اے، ٹھیک اے، رش دے حساب نال وی۔ باقی ایہہ دیکھو، تازہ پراٹھے، سکیاں روٹیاں، پراٹھے وی۔ تازہ پراٹھے تیار ہو رہے۔ باقی ایہہ چائے والا سسٹم اے۔ ایتھے کھانا شانا تیار ہوندا، زبردست ماحول اے۔ آہ چائے بڑی پیاری، چائے ایتھے دی بہت مشہور اے۔ ٹھیک اے، پیالی سسٹم اے، پیالی۔ السلام علیکم جی۔ ایہہ ایدھر وی بیٹھن دا ماحول اے تھوڑا، ٹھیک اے۔ باقی اندر فیملیاں بیٹھیاں نیں، اوہ بندہ اچھا نئیں لگدا، ٹھیک اے۔ باقی تہانوں اوس سائیڈ دا وزٹ کرانے آں رش دے حساب نال۔ ہن سمجھ آئی جوڑیاں پل کیوں ایہنوں آہندے نیں، ٹھیک اے۔ رش دے حساب نال ایہہ بہترین ہوٹل اے، کھانا شانا وی ایہدا اچھا اے، چائے شائے بہت پیاری اے، ٹھیک اے۔ باقی رش بہت، جنا وی آکھو اونا ای رش ایتھے بہت زیادہ ہوندا۔ صبح صبح دے ٹائم تاں اکثر ای زیادہ ہوندا نا۔ آہ دیکھو۔ تے باقی اللہ خیر کرے، تہاڈے نال فیر وی کوئی اگوں کوئی اچھا ریسٹورنٹ آندا، ہوٹل آندا، اچھی جگہ آندی، تہاڈے نال شیئر کراں گے۔ ہن اجازت دیو ضمیر حسین نوں، انشاءاللہ اگلی ولاگ فیر ملاں گے۔ اللہ حافظ۔